حضرت صدیق اکبر نے مولا علی دے ہاتھ پکڑ لے، مولا علی دے ہاتھوں پکڑ کے اس طرح کر کے دبائی جاندے نہیں، نالے پیار نہ کہن لگے علی انہاں ہتھاں نال آخری ویلے نبی پاک نو غسل دتا سی، انہاں ہتھاں دے نال ہی مینوں بھی غسل دے آج، نالے کہن لگے مینوں سب برتن نال غسل دے آج، جڑے برتن دے نال نبی پاک نو غسل دتا سی، تے مولا علی نو کہن لگے میری آخری وصیت ہے جدوں میں دنیا تو ٹر جاواں، جدوں میرا جنازہ پڑھ لیا جاوے، میری میت نو لے کے نبی پاک دے روضے تے لے جایا جے کہ مولا علی تسی عرض کریا جے کملی والی آج ایرا یار ابو بکر صدیق آیا ہی، کملی والی اجازت منگ دے مینوں اپنے نال لٹا لو، جے نبی پاک دے روضے دا دروازہ کھل گیا، فرمایا پھر نبی دے پہلو چ دفن کریا جائے، کہ دروازہ اپنا کھلے آؤ، کہ جنت البقیع جگہ بڑی ہے، نوجوانوں مولا علی بھی رون لگ پے، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے ساری وصیتاں کر لیاں، آخری ویلا آیا کہ اے آیت پڑھی جا رہے، فرماندے نے وجاءت سکرۃ الموت